انبیاء تے کس طرح واجب اور یہ روایت ہر بچے نو یاد ہے، ہر شخص جان دے، کوئی ایسا جملہ نہیں جس تسی نہ واقف نہ ہو وہ اللہ دا نبی اپنی مسند تے آرام پہ کر دیں اور جناب سیدہ اللہ دے نبی اپنے بابا دے سامنے جلوہ افروز ہوں تو جہدان محترم اور روایت آدھی ہے کہ سیدہ دے احترام وستے قام الیہا جڑے ازادار ماتمی عربی جان دے ہو قاما صرف کھڑے نہیں ہوں دے الیہا اگا ود کے اپنی زہرا دا استقبال کریں دے ہن اور اگلی روایت اگلا جملہ صرف استقبال بھی نہیں فقبلہا سیدہ دے ہتھا تے بوسے دے دے ہن اور اگلا جملہ فاجلسہا مجلس ہی جتھے آپ بہندے ہن سیدہ نو اٹھائی بہندے ہن روایت ختم ہو گئی، روایت خاموش ہو گئی۔ جدہ علماء کو پوچھا گیا کہ قبلہ تو سب بیان فرماؤ فاجلسہا مجلس ہی اس کا راز کیا ہے؟ اپنی جگہ تے سیدہ نو بہندے ہن پھر نبی کیا کر دے ہن؟ علماء نے بیان فرمایا جب تک سیدہ بیٹھے رہندے ہن اللہ دے نبی احترام کھلے کرا